اللہ امیر معاویہ نو ایک شہر دا حکمران بنا دے. بنیا کہ نہ بنیا؟ 64 لاکھ مربع میل تے حکمرانی کرن والا میرا امیر معاویہ. 19 سال حضرت امیر معاویہ نے ادھی دنیا تے حکمرانی کیتی ہے. ادھی دنیا تے حضرت امیر معاویہ نے اسلام دا پرچہ لہرایا. انہوں امیر معاویہ تے مومنہ دا خالو کیا جاتا. سونا سونا نام ہے معاویہ، سونے سونے نام نو سلام ہے معاویہ. سونا سونا نام ہے معاویہ، سونے سونے نام نو سلام ہے معاویہ. آقا دیئے صحبت دا شرف ہے پایا، کاتب قرآن دا لقب سے بچی آیا. کاتب قرآن دا لقب سے بچی آیا. میرے آقا دا غلام ہے معاویہ، تیرے نام نو سلام ہے معاویہ. مومنہ دا مامو ہے معاویہ، مومنہ دا خالو ہے معاویہ. تیرے نام نو سلام ہے معاویہ. سونا سونا نام ہے معاویہ، سونا سونا نام ہے معاویہ. سونے سونے نام نو سلام ہے معاویہ. سونا سونا نام ہے معاویہ. سونے سونے نام نو سلام ہے معاویہ. اللہ اکبر. اللہ میرے محترم بھائیو آؤ ذرا توجہ کریے. کون معاویہ؟ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله والرسول فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي
أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني حلما رب زدني حملا قال الله تبارك وتعالى في القرآن المجيد والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم تو من یا نا من کیڑا فرق پوندا اے تو من یا نا من کیڑا فرق پوندا اے اے کاتب قرآن معاویہ ہے جد دین دا حیدر آپ گواہ جد دین دا حیدر آپ گواہ صاحب ایمان معاویہ جد حق وچ پاک پیغمبر دے ہن کئی فرمان معاویہ جد حق وچ پاک پیغمبر دے ہن کئی فرمان معاویہ کیتی جس دی بیعت حسنین فاروقی خوش بخت انسان معاویہ ہے۔ مختصر حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے، درود و سلام آقائے دو جہاں امام الانبیاء امام المرسلین امام المجاہدین میرے اور تہاڈے دلاں دی بہار امنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے۔ میرے محترم بھائیوں، بزرگوں، نوجوان، عزیز ساتھیوں، اسلامی روحانی بابردہ نشین میری ماں اور بہنوں، اللہ پاک ساڑھے سارے اندہ رل مل کے بیٹھنا اپنی بارگاہ الہی اندر قبول و منصور فرما۔ رجب دا مہینہ اپنے اختتام والرباں توائے، اس مہینے دے اندر ایک ایسا دن بھی آندا ہے کہ جس دن دے اندر کاتب وحی مومنہ دے خالو تے مومنہ دے مامو جان حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات دا دن۔ امیر معاویہ ہے کون؟ انہاں دا نام اصل امیر معاویہ ہے، انہاں دی کنیت جڑی ہے وہ ابو عبد الرحمن ہے۔ انہاں دے والد گرامی انہاں دا نام ابو سفیان ہے اور انہاں دی امی جان دا نام حضرت ہندہ رضی اللہ تعالی عنہا ہے۔ حضرت امیر معاویہ دے 3 بھائی نے تے 4 بہناں نے۔ آپ نے اسلام کدوں قبول کیتا؟ فتح مکہ دے موقع تے آپ نے بھی اسلام قبول کیتا ہے اور آپ دے بھائی نے بھی اور آپ دے والد گرامی نے بھی اس موقع دے اتے اسلام قبول کر کے دائرہ اسلام اندر داخل ہو گئے۔
ہستی ہے جدے متعلق چند ایک میں روایات تمہیدی دے اندر ذکر کرنا چاہنا کہ امیر معاویہ ہے کون۔ حضرت امیر معاویہ دے بارے ایک صحابیہ رسول رضی اللہ تعالی عنہا جنہ نام ام حرام بنت ملحان رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دیا نے کہ کہندے کہ میں آپ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت دے وچوں الفاظ سنے، آپ صلی اللہ علیہ وسلم میں ارشاد فرما رہے سن کہ اے کائنات دے لوگوں، میں اپنی نبوت والی زبان دے وچوں یہ جملے ادا کر رہے ہیں۔ فرمایا کہ میری امت دا وہ پہلا لشکر ہوئے گا جڑا سمندری جہاد دے ذریعے سفر کر کے کافراں دے نال لڑے گا، میں دعوت دے رہا وہ بندہ جنتی ہوئے گا۔ جڑا بحری جہاز بنائے گا، پھر بحری جہاز تے سوار ہو کر کے پھر کفار دے نال لڑائیاں جہاد کرے گا، اس بندے دے اوتے جنت واجب ہو جائے گی۔ ہن بحری جہاز بنایا کنے؟ لشکر روانہ کرن والا کون ہے؟ اے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ۔ اے وہ امیر معاویہ ہے، قیامت دا دن ہونا ہے کہ اس معاویہ نے میرے نبی دے نال ہونا ہے۔ دلیل کی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والے دن سارے رشتے ختم ہو جان گے، باپ بیٹے والا رشتہ، ماں بیٹے والا رشتہ، بہن بھائی والا، بیوی خامد والا رشتے، سارے رشتے تے رشتے ختم ہو جان گے، برادریاں ختم ہو جان گیاں، کنبے قبیلے سرداری نظام، چودراہٹ نظام، صدارتی نظام، سارا کچھ ختم ہو جائے گا۔ فرمایا ہے کہ میں محمد صلی اللہ علیہ وسلم دی نسبت ختم ہوئے گی نہیں۔ فرمایا میں محمد صلی اللہ علیہ وسلم دی رشتہ داری نہیں ختم ہوئے گی، میرے سسرالی رشتہ میرے نال ہوئے گا۔ ہن ویکھیے حضرت ابو سفیان، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہما، اے رشتے جڑے نے اے آپ صلی اللہ علیہ وسلم دے سسرالی رشتے نے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی جڑی بہن ام حبیبہ، وہ آپ صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ نے، مومنہ دیاں ماما نے، مسلمانہ دی ماں ہے۔ اس واسطے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا میرے قریبی سسرالی حوض کوثر تے میرے نال ہونگے، جنت دے اندر میرے نال ہونگے۔ اے بھی شرف حاصل ہویا ہے تے کتوں ہویا ہے؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ۔ آئیے ذرا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں اپنی زندگی دے اندر آپ صلی اللہ علیہ وسلم تو بعد اگر کسی نو سخی ویکھیا ہے تے اودا نام حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ۔ اسی طرح سیدنا حضرت عبداللہ بن عباس، یہ عبداللہ کون ہے؟ حضرت عباس رضی اللہ تعالی عنہ دا بیٹا ہے۔ تے عباس کون ہے؟ اے آپ صلی اللہ علیہ وسلم دا چچا جان ہے۔ ہن انہاں دا بیٹا بول کے کہہ رہا ہے کہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ ساٹے اندروں اس دور دے اندر، جس دور دے اندر حضرت عبداللہ بن عمر، عبداللہ بن عباس زندہ ہے، فرما رہے ہیں کہ ساٹے دور دے اندر، اس وقت دے اندر حضرت امیر معاویہ تو ود کے کوئی بندہ عالم دین نہیں۔ گواہی کتھوں آ رہی ہے؟ اہل بیت دے گھر دے وچوں آ رہی ہے۔ دے کون رہی ہے؟ اہل بیت دا چشم و چراغ دے رہی ہے، اہل بیت دا فرد دے رہی ہے۔ اے محبت اظہار سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نال اہل بیت آئی۔ پھر فرمایا سیدنا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ میں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے بعد سب تو زیادہ حق تے مطابق اگر فیصلہ کر دیا کوئی ویکھیا ہے تو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ۔
ایک ایسی دلیل، ایک ایسی روایات جیتے متعلق حضرت عائشہ میری تیری ماں امی جان مومنہ دی ماں حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ زاکیہ مزاکیہ عالمہ حافظہ قاریہ محدثہ حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے، فرما دیا نے میرا دل چاہتا ہے کاش کہ میں عائشہ دی عمر بھی حضرت امیر معاویہ نو عطا ہو جائے۔ کون دعا کر رہی ہے؟ میری ماں کر رہی ہے، تواڈی ماں کر رہی ہے، مومنہ دی ماں کر رہی ہے۔ میں دعا کرنیاں کہ کاش میری عمر بھی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اللہ تعالیٰ عطا کر دے۔ حوالے دا ذمہ دار سیدنا حضرت ابو دردہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے مشابہ نماز جے اگر میں کسی نو ویکھیا ہے نماز پڑھ دیاں وہ بھی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ واہ معاویہ میں تیری عظمت کو قربان جھاما، وقت اجازت نہیں دیندہ وگرنہ سینکڑوں ایسی روایات نے، ایسے علماء کرام محدثین اللہ دے پیارے دے اقوال نے جنہاں نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ واسطے تڑپ تڑپ کے دعاواں بھی کی تھی۔ آخر تے یہ وقت نے اجازت دیتی وہ بھی ذکر کران گے کہ جنہاں نے حضرت امیر معاویہ دے بارے بدخوئیاں کیتیاں اللہ نے دنیا تے بھی انہاں نو وکھا دیتا کہ جیڑا میرے صحابی دے بارے دل اندر میل کچیل رکھے گا اسی دنیا دے اندر بھی انہوں وہ کچھ بھی کھاواں گے جیڑا وہ سوچ بھی نہیں سکے۔ پھر میں محدثین کرام دے تواڈے سامنے کچھ اقوال ذکر کراں گا جنہاں نے امیر معاویہ دے بارے تانو ماد اللہ تشریح کی تھی، ادھر دے بارے محدثین اکرام دے اقوال کی نے۔ توجہ کیجئے، غور کیجئے، میں جو کچھ بیان کراں میرا مالک میرا خالق صحیح معنی دے اندر میرے سمع سانو سارے انو سنا کے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور دوستان دے پیر و مرشد امام الانبیاء امام الہدا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علیہ السلام دے سینہ پاک دے نازل ہون والا اللہ رب العزت دا قرآن اعلان کر دے، فرمایا کہ محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ اللہ پاک فرماندے نے محمد کون ہے؟ محمد اللہ دا آخری رسول ہے۔ محمد کون ہے؟ اے اللہ دا پیارا پیغمبر ہے، اللہ دا لاڈلا پیغمبر ہے، اللہ دے نال پیار کرن والا، اللہ دے نال محبت دا اظہار کرن والا، مومنہ دے دلاں دا قرار محمد، مومنہ دے دلاں دی بہار محمد، مومنہ دے اکھاں دا تارا محمد، مومنہ دے سینے دا دلاں دا سکون محمد۔ محمد دا نام آوے جب میں ادھی ترجمانی نہ کراتا میں اپنی گل اگے نہیں چلا سکتا۔ توجہ کرنا فرمایا آمنہ دلالی آیا سینہ ٹھریا تائیوں سارا جگ کی مرید بڑھیا۔ آمنہ دلالی آیا سینہ ٹھریا تائیوں سارا جگ کی مرید بڑھیا۔ آمنہ دلالی آیا سینہ ٹھریا تائیوں سارا جگ
जग ही मुरीद बनया। हलीमा जद वेखिया ती वेखदी ही रही, जे तकिया सोने ने तू छड़ के ना गई। ओ सादिया दे घर दी जगीरी बनया, आमना दा लाल आया सीना टरिया, आमना दा लाल आया सीना टरिया। ताइयों सारा जग ही मुरीदी बनया, जे वेड़े विच चलदा नवाब सोना है, जिवें फुल्लां विच फुल गुलाबी सोना है। सादिया दे गाने विच चन्न चढ़िया, आमना दा लाल आया सीना ठरिया। ताइयों सारा जग ही मुरीदी बनया, आमना दा लाल आया सीना ठरिया। ताइयों सारा जग ही मुरीदी बनया। जद चन्ने वाली उंगली गुटांदा सोना है, ओ टुटे कर चन्न नूं विखांदा सोना है, ओ टुटे कर चन्न नूं विखांदा सोना है। सारे रसूलां दा अमीरी बनया, आमना दा लाल आया सीना ठरिया, आमना दा लाल आया सीना ठरिया। ताइयों सारा जग ही मुरीदी बनया। अल्लाहु अकबर। अल्लाह फरमाया वल्लदीना माहू, जिहड़े मेरे पैगंबर दे नाल रल गए, जिहड़े मेरे नबी दे नाल रल गए। वो कौन है? 1,24,000 कमो पे सहाबाए कराम ने रज़ी अल्लाह तआला अन्हु। सहाबा दी अलिफ तो लैके ये तक, यानी कि जिन्ने भी सहाबा आए ने सारे ते सारे मेरे नबी दी सोहबत अंदर आ गए ती अल्लाह ने सारे माफ करके ती जन्नत दा ऐलान कर दिया। फरमाया वल्लदीना माहू, जेड़े मेरे नबी दी सोहबत दे अंदर आ गए, मेरे पैगंबर दी माइयत अंदर आ गए, उन्हां दे बारे कुरान ऐलान कर आए। याद रखना मेरे पैगंबर दी सोहबत दे अंदर हजरत अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु भी आए ने। मैं इस फुल दा जरा तज़किरा करना चाहना वा। फरमाया वल्लदीना माहू अशिद्दा अलल कुफ्फारे, काफरां दे नाल लड़ाइयां करन वाला मेरा अमीर मुआविया, काफरां दे नाल जंगा करन वाला मेरा अमीर मुआविया, काफरां दे नाल दुश्मनियां रखन वाला मेरा अमीर मुआविया। फरमाया रुहमा बैनकुम, आपस अंदर प्यार करन वाला, मोहब्बत दा इज़हार करन वाला मेरा अमीर मुआविया, सहाबा नाल प्यार करन वाला मेरा अमीर मुआविया, अहले बैत दे नाल मोहब्बत दा इज़हार करन वाला मेरा अमीर मुआविया, हजरत हसन दे नाल मेरा अमीर मुआविया, सुलह करन वाला मेरा अमीर मुआविया, मेरे अमीर मुआविया दे कत ते हुसैन बैत करन वाला ओ मेरा अमीर मुआविया। यानी कि रुहमा बैनकुम, आपस अंदर प्यार करन वाले, आपस अंदर मोहब्बत करन वाले, आपस विच फुल्लां दी बगारी बन गए, काफरां लई नंगी तलवार बन गए, आपस विच फुल्लां दी बगारी बन गए, काफरां लई नंगी तलवार बन गए। काफिरी विवेक के हीरानी हो गए, जेड़े जेड़े मेरे आका दे गुलामी हो गए। अल्लाहु अकबर। अल्लाह रुहमा बैनकुम तराकुम रुक्का रुक्का रकू करन वाला मेरा मुआविया, सुजदा अल्लाह दे अगे सजदा करन वाला मेरा अमीर मुआविया, यबतगूना फज़लन मिनल्लाह, अल्लाह दी रज़ा नु तलाश करन वाला मेरा अमीर मुआविया, व रिज़वाना अल्लाह दी खुशनुदी नु हासिल करन वाला मेरा अमीर मुआविया। एक और मकाम अल्लाह दे कुरान दा अल्लाह पाक फरमाते ने वस्साबिकून अल-अव्वलून
اللہ پاک اعلان کرنے فرمایا السابقون الاولون من المہاجرین والانصار اللہ پاک اعلان کر کے کہہ رہے گل سنو نا وہ سبقت لے کر کے جان والے اللہ والے ہو تی بات اندر آن والے مہاجرین دا تذکرہ ہے انصاریاں دا تذکرہ ہے اللہ پاک فرماندے نے والذین اتبعوکم بإحسان وہ جڑے میرے نبی دی حق تے آ کے بیعت کرن والے میرے نبی نو پیروکار میرے نبی دے پیروکار بنن والے اللہ پاک فرماندے نے اللہ پاک اس گل نو وعدے کر رہے نے فرماندے نے او میرے بندیو جننے بھی صحابہ کرام آئے نے جنہ پہلے میرے نبی دی حق تے بیعت کیتی ہے یا باپ دے اندر بیعت کیتی ہے سارے واسطے میں اللہ تعالیٰ اعلان کر رہی ہوا اللہ جی کا دا اعلان ہو رہی ہے فرمایا رضی اللہ عنہم و رضوا عنہ حضرات دی وقارے ایتے ذرا میں رک کے روشنی پاواں مفسرین کرام دے سے گل دے اتے اتفاق جتے دوجیاں صحابہ دا تذکرہ ہو رہی ہے اتے میرے امیر معاویہ دا بھی تذکرہ ہو رہی ہے امیر معاویہ دا تذکرہ ہو رہی ہے کون امیر معاویہ جتے بارے قرآن بول کے اکھدا ہے رضی اللہ عنہم و رضوا عنہ اللہ صحابہ تے راضی ہو گیا ہے میرا اللہ میرے امیر معاویہ تے راضی ہو گیا ہے تے میرا امیر معاویہ بھی اللہ تے راضی ہو گیا ہے اللہ فرماندے نے وعد لہم جنات تجری اللہ فرماندے نے او امیر معاویہ جتے واسطے اسی جنت دے اندر بغات بنائے نے جتے واسطے اسی نہراں تے چشمے جاری کر چھڈے نے فرمایا خالدین فیہا کون امیر معاویہ ہمیشہ واسطے جنت وچ رہن والا میرا امیر معاویہ کون امیر معاویہ فرمایا ذالک الفوز العظیم ہے کون میرا امیر معاویہ جنو رب دا قرآن کامیاب کہہ رہا ہے او میرا امیر معاویہ کون امیر معاویہ جن بارے میرے پیغمبر نے فرمایا ہے ایک ایسا کبھی کیسا اللہ دا بندہ آئے گا جڑا پیری جگاد بنائے گا او میرا امیر معاویہ کون میرا امیر معاویہ جن دا باپ بھی صحابی رسول ہے او امیر معاویہ جن دی ماں بھی صحابی رسول ہے او امیر معاویہ کون امیر معاویہ جن دی بہن بھی صحابی رسول ہے او امیر معاویہ جن دا بھائی بھی صحابی رسول ہے او امیر معاویہ کون امیر معاویہ جن دی بہن میرے نبی پاک دی زوجہ محترمہ ہے او امیر معاویہ کون امیر معاویہ کاتب وحی امیر معاویہ کون امیر معاویہ قرآن پاک مو لکھن والا میرا امیر معاویہ کون امیر معاویہ حافظ قرآن امیر معاویہ کون امیر معاویہ قاری القرآن امیر معاویہ کون امیر معاویہ جتے بارے میرے نبی پاک نے فرمایا ہے حوض کوثر تے میرے نال میرا امیر معاویہ ہوئے گا کون امیر معاویہ جتے متعلق میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم ہاتھ چک کر کے دعاواں کرتے رہ گئے واقعی گلا عذاب اللہ میرے امیر معاویہ نو عذاب تو بچا لے کون امیر معاویہ میرے دل دی دھڑکن امیر معاویہ کون امیر معاویہ میرے دل دا قرار معاویہ کون معاویہ میرے دل دا سکون معاویہ کون معاویہ میرے
تے واڈے دلاں دی بغار معاویہ کون معاویہ کون معاویہ آ ذرا توجہ کر میں ذرا حدیث مبارکہ پڑھا میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر دے اندر ایک دن حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ سفر کر کے دی واپس آ رہے نے حضرت امیر معاویہ راستے اندر ویکھیا میری بہن دا گھر ہے میری بہن دا گھر ہے میں اپنی بہن دے گھر اندر چلا جانا وا انج کر کے میرا امیر معاویہ اپنی بہن دے گھر حبیبہ رضی اللہ تعالی عنہ گھر اندر آندے نے دی بہن نے ویکھیا میرا بھائی آ گیا ہے ویکھیا میرا بھائی تھکیا ٹڈیا آیا ہے سفر کر کر کے میرا ویر میرے کولو آیا ہے او بہنا والے او بہنا دے گھر جدو ویر آ جاندے نے بہنا دے تے چاہ بھی ود جاندے نے بہنا دیاں تا محبتاں بھی ود جاندیاں نے کتے بہنا اپنے پراواں واسطے کھانے دا انتظام کر دیاں نے کتے بہنا اپنے پرا واسطے آرام دا انتظام کر دیا نے ویک امیر معاویہ دی بہن والے ویکھیا میرا پرا آ گیا ہے بہن توڑیے اپنے پرا واسطے پانی لے کر کے آتی ہے کہندی ہے بیٹھو میرے پراوا بے میرے ویرا امیر معاویہ آج میں تیری بہن تیرے سر تے اندر تیل لگانیاں تیرے سر تے اندر مالش کرنیاں امیر معاویہ فرماندے نے جی میری بہنا جو تیرا دل کرتا ہے اپنے برا دے سر دی مالش کران دی کر اپنے برا امیر معاویہ دے سر دی مالش اج کر کے تیل منگایا گیا امیر معاویہ واسطے سر دے اندر مالش ہو رہی ہے او دو جہاناں دا پیر آیا ہے تی سامنے ویکھدا ہے تی انج کر کے تی بول پیندے رے فرماندے نے حبیبہ مینوں انج لگدا ہے جنج تو اپنے برا امیر معاویہ دے نال پیار کرنی ہے اپنے برا دے نال محبت کرنی ہے فرمایا سونیا اے ہو بھی میرا برا میں پیار نہ کراں اے کیویں ہو سکدا ہے پھر سنو حبیبہ تو کلی پیار نہیں کردی اپنے برا امیر معاویہ دے نال تو کلی محبت دا اظہار نہیں کردی آسمان دا مالک بھی تیرے برا نال پیار کردا ہے میں محمد صلی اللہ علیہ وسلم بھی امیر معاویہ نال پیار کرنا وا اے جے محبت اے جے پیار میرے معاویہ نال بولو کون پیار کردا ہے اللہ کردا ہے تے نالے اللہ دا رسول بھی پیار کردا ہے ایتھے بھی بس نہیں اگے بھی میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک اور روایت سنیے دی گل لگے چلائیے کون امیر معاویہ یہ دیوات تے میرا نبی غد چک چک کے دعاواں کردا رہ گیا ہے کتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہم اجعلہ ہادیا مہدیا وغدی بہ اے اللہ تو اللہ سنیا تو اپنے پیارے معاویہ نو غادی بنا دے تاکہ لوگاں نو جا کر کے رہنمائی کرے نا اللہ تو امیر معاویہ نو ہدایت یافتہ بنا دے تاکہ لوگاں نو ہدایت دا پیغام سناڑ لوگاں نو جا کے تیرے دین دا پیغام سناڑ جا کے لوگاں نو تیرے دین دی تبلیغ کرن سونیا امیر معاویہ نو غادی بنا دے امیر معاویہ نو دین دا دائی تا مبلغ بنا دے ایک اور روایت دے اندر میرے امیر معاویہ واسطے دعا ہو رہی ہے فرمایا اللہم علمہ الکتاب والحساب ومکن لہو فی البلاد وقہ العذاب اللہ دے نبی پاک ہاتھ چک کے دعا کر رہے اللہ میرے پیارے امیر نو امیر معاویہ نو حساب کتاب دا علم عطا فرما دے اللہ سونے امیر معاویہ نو شہر دا حکمران بنا دے اللہ امیر معاویہ نو بادشاہ بنا دے میرا نبی دعا کرے جے دعا قبول نہ ہوئے اے ہو نہیں سکدا پھر میرے نبی دعا کر دینے
واقعی العذاب اللہ امیر معاویہ نو عذاب تو بچا لے اللہ والیا او جے تے بارے میرا نبی دعا کرنا جے تے بارے میرے نبی خط اٹھا لوے اللہ پاک میرے نبی دی دعا نو کدی خالی واپس موڑیا اللہ تعالی نے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی دعا کیتی ہوئی کدی خالی واپس آئی نہیں یہ دعا ہو کے دے واسطے رہی ہے یہ مومنہ دے ماموں واسطے ہو رہی ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ واسطے اللہ امیر معاویہ نو دین اسلام دا علم عطا کر دے کتاب دا حساب عطا کر دے اللہ امیر معاویہ نو ایک شہر دا حکمران بنا دے بنیا کہ نہ بنیا 64 لاکھ مربع میل تے حکمرانی کرن والا میرا امیر معاویہ 19 سال حضرت امیر معاویہ نے ادھی دنیا تے حکمرانی کیتی ہے ادھی دنیا تے حضرت امیر معاویہ نے اسلام دا پرچہ لہرایا انہوں امیر معاویہ تے مومنہ دا خالو کیا جاتا حضرات دیواکار توجہ کرنا غور کر دیا جانا اے میرا امیر معاویہ اے میرے دل دا قرار معاویہ اللہ اکبر اللہ سونا سونا نام ہے معاویہ سونے سونے نام نو سلام ہے معاویہ سونا سونا نام ہے معاویہ سونے سونے نام نو سلام ہے معاویہ آقا دیئے صحبت دا شرف ہے پایا کاتب قرآن دا لقب سے بچی آیا کاتب قرآن دا لقب سے بچی آیا میرے آقا دا غلام ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ مومنہ دا مامو ہے معاویہ مومنہ دا خالو ہے معاویہ تیرے نام نو سلام ہے معاویہ سونا سونا نام ہے معاویہ سونا سونا نام ہے معاویہ سونے سونے نام نو سلام ہے معاویہ سونا سونا نام ہے معاویہ سونے سونے نام نو سلام ہے معاویہ اللہ اکبر اللہ میرے محترم بھائیو آؤ ذرا توجہ کریے کون معاویہ وہ جدی محبت ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ دے دل دے اندر موجود ہے حسین کتھے لکھیا ہے بخاری شریف دے اندر لکھیا ہے ایک دن حضرت عبداللہ بن عباس دے کول سب کو رضی اللہ تعالیٰ عنہ ایک بندہ آیا تے آ کر کے کہن لگا کہ اے عبداللہ بن عباس حضرت امیر معاویہ ایک وطر پڑھ دینے کتنے ایک وطر پڑھ دینے لہذا کوئی فتوہ جاری کرو کوئی مسئلہ شروع کرو تاکہ لوگوں کو پتہ لگے ایک وطر نہیں حضرت عبداللہ بن عباس نے جڑا جواب دیتا ہے نا یقیناً کہ آج ساڑیاں دل دیاں تختیاں تے نقش ہو جاوے اسی کدی حضرت امیر معاویہ اور اہل بیت دے اندر لڑائی نہیں پیدا کر سکتے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ فرماندے نے گل سنتا ہوں اے امیر معاویہ دی گل چھڑ لے انہو صاحب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی دی صحبت اختیار کی تھی جن جن اللہ تے نبی صلی اللہ علیہ وسلم عمل کر دے نیکی کر دے امیر معاویہ اونج دی نیکی کر دے پھر فرمایا وَإِنَّهُ فَقِيهٌ امیر معاویہ فقیہ آدمی ہے سمجھدار آدمی ہے لہذا امیر معاویہ تے انگلی اٹھانا نہ امیر معاویہ جو کردہ ہے وہ اسلام دے مطابق کردہ اتنے بھی بات نہیں پھر حضرت علی مولا علی رضی اللہ تعالی عنہ شیر خدا حضرت علی رضی اللہ تعالی عنہ فرماندے نے ان ربنا واحد ونبینا واحد ودعوت فی الاسلام واحد سنو کون کہہ رہی ہے شیر خدا مولا علی رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میرا اور امیر معاویہ دا رب بھی ایک
میرا تی معاویہ دا نبی بھی ایک کے تے میرا تے اور امیر معاویہ رضی اللہ تعالی عنہما ساڈے دونوں دا اسلام تے چلان دا طریقہ بھی ایک۔ یہ کون کہہ رہی ہے؟ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہہ رہے ہیں، کہتے بارے کہہ رہے ہیں حضرت امیر معاویہ دے بارے۔ وہ اللہ دے پیارے ہو، ایتے محبتاں جڑیاں پئیاں نے، ایتے محبتاں دیاں خوشبوواں آ رہیاں نے، ایویں آپا رولا پائی جا رہے ہیں۔ وہ ویک صحابہ دا آپس اندر پیارے قرآن بار بار کہہ رہی ہے، 750 جگہ تے اللہ دے قرآن نے گواہی پا کے گیا، اولئک هم المفلحون اولئک هم المؤمنون۔ یہ سارے دے سارے بندے کامیاب نے، سارے دے سارے رب دی جنت دے مہمان نے، رب دی جنت دے چودھری نے۔ قرآن گواہیاں پاندا ہے، اسی ایویں ایک دوجے دیاں لتاں باواں کھچی جا رہے ہیں۔ وہ اللہ دے پیارے ہو، صحابہ دے طرز عمل تے چلو تے اپنے اللہ دے کولو جنت دا، اللہ دے کولو جنت دا ٹکٹ لے کر۔ حضرت امیر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، نہ کدی میں ایک قدم اگے اسلام تو بیر گڈیا ہے، نہ کدی امیر معاویہ نے گڈیا ہے۔ جو میں دین اسلام دی دعوت دینا وہی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے اسلام دی دعوت دے۔ آئیے ذرا توجہ کیجئے، ہن اللہ تعالیٰ دی ایک محبت دی جھلک تہاڈے سامنے امیر معاویہ دی رکھ کے زیادہ چاہیے۔ حضرات دیواکار توجہ کرنا، حضرت امیر معاویہ کون؟ امیر معاویہ کاتب وحی امیر معاویہ، قرآن پاک لکھن والا امیر معاویہ، حدیث مبارکہ نو لکھن والا امیر معاویہ۔ حضرات دیواکار حضرت امیر معاویہ اللہ تعالیٰ دے طرف جو وحی گانی، اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حکم دے مطابق لکھ دینی۔ ایک دفعہ یعنی کہ آیت الکرسی آسمان تو اتریے، اللہ تعالیٰ نے سونے دا قلم دے کر کے فرمایا جبریل سونے دا قلم لے کر کے جا، جلدی جلدی دوڑ جا تی اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو دے کر کے کہنا ہے، اے امیر معاویہ نو قلم تھما دیو۔ یاد امیر معاویہ نو کہو نا، اس قلم دے نال امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آیت الکرسی نو لکھ لینے۔ واہ اللہ جی، انج محبت میرا رب کردہ تی امیر معاویہ دے نال کردہ ہے۔ آسمان تو سپیشل قلم دیتی گئی ہے، سونے دا قلم آیا امیر معاویہ واسطے۔ اللہ والے حضرت امیر معاویہ دے نال محبت دا اظہار کر، نہ کدی دشمنیاں پالی۔ ایک واقعہ تیرے سامنے رکھد کران تا اجازت چاہواں۔ حضرت امام جلیل محمد بن فضل القماری رحمت اللہ علیہ ایک بڑا امام گزریا ہے، ایک بڑا پیارا اللہ دا بندہ گزریا ہے۔ گل سنو نا، کدی کدی چنگے بندے بھی پٹڑیاں تو لے جایا کر دینے، کدی کدی چنگے بندے بھی سیڑیاں تو پھسل جایا کر دینے، کدی چنگے چنگے بندیاں دے دل اندر بھی برے خیال آ جایا کر دینے۔ ایک دن امام جلیل دے کولو لوگاں دیاں گلاں وچ آ گئے، جن اج دا میرا نوجوان مرزا جلمی دیاں گلاں وچ آ کر کے کدی امیر معاویہ تے تبرہ کردہ نظر آندا ہے، کدی ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ تے بہتان لگاندا نظر آندا ہے، کدی حضرت امیر معاویہ دے بارے اپنی خلاصت نو اگالدا نظر آندا ہے۔ ایتے ویکھیا جے امام جلیل کولو غلطی ہو گئی ہے، انہیں کی کیتا ہے؟ لوگاں دیاں گلاں وچ آ کیا ہے، لوگاں نے کہا کہ امام آئے حضرت امیر معاویہ نے انجج کر کے کیتا ہے، فلاں غلطی امیر معاویہ نے کیتی ہے، یعنی کہ دل دے اندر بد کوئیاں لگ کر کے آ گیا کہ امام جلیل دل دے اندر حضرت امیر معاویہ دی بد کوئی آ گئی ہے، عیب کڈنے شروع کر چھڑے رہے۔ ایک دن ستے پہنے نیند آ گئی ہے، خواب دے اندر کی ویکھ دینے، خواب اندر ویکھ دینے کہ میرے منہ دے وچوں لمبے لمبے بال نکل رہے نے، وال نکل دینے تی میرے پیراں تک یعنی کہ زمین وچ وال جا رہے نے۔ پھر انج کر کے میرے منہ دے وچوں بھی خون نکلدا ہے، میرے نک دے وچوں بھی خون نکل
کر رہا ہے، میری اکھاں دے وچوں بھی خون نکل رہا ہے، میرے کناں دے وچوں بھی خون آ رہا ہے۔ میں امام جلیل ڈر گیا وا میں جلدی جلدی ایک اللہ دے ولی دے کول پہنچیا، میں کیا انج کر کے مینوں خواب آیا ہے، لہذا خواب دی تعبیر دسو، خواب دی تعبیر بیان لو۔ یہ تی نے جواب دیتا ہے، لگدا ہے تو 1,26,000 کموں پہ صحابہ کرام دے کسے ایک صحابی دی گستاخی کر چھڈیے، گستاخی کیتی ہے، جدی وجہ کر کے اللہ پاک نے تینوں دنیا تے اتے ہی سزا بھی کھائیے تاکہ تو توبہ طیب ہو جا۔ جدو امام جلیل رحمت اللہ علیہ نے گل سنیے اتھے سجدے پہ گئے، رب کو معافیاں منگنیاں شروع کر چھڑیاں، اللہ میرے کو غلطی ہو گئی ہے معاف کر دے۔ اور لوگو آج بھی معافی دے دروازے کھلے نے، جو گستاخیاں غلطیاں ہو گئیاں اپنے رب کو معافیاں دا سوال کرو، اپنے رب کے گڑ گڑا کے رو، اللہ معاف کرن والا ہے۔ واہ امیر معاویہ میں تیری عظمت تو قربان جاواں، 78 سال میرے امیر معاویہ نے زندگی گزار کے آخر کار دنیا تو رخصت ہو گئے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دنیا تو رخصت ہوئی، 22 رجب والے دہاڑے حضرت امیر معاویہ دنیا تو چلے گئے۔ اللہ پاک سانو سارے نو حضرت امیر معاویہ و سارے صحابہ کرام دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب